پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت سن اپنے زیر تسلط جموں کشمیر وچ ظلم و بربریت دی آخری لکیر کو بھی پار کر دیتا ہے۔ سیاسی کارکناں، قائدین حریت، انسانی حقوق دے محافظاں اور صحافت دا فریضہ سر انجام دینے والی شخصیات دی من مانی گرفتاریاں وچ ہوش ربا اضافہ ہو چکیا ہے۔ یو اے پی اے اور پی ایس اے جیسے کالے قوانین دے تحت بے گناہ لوکاں دی گرفتاریاں عمل وچ آنی جا رہی ہیں۔ من مانی گرفتاریاں، چھاپے، کریک ڈاؤن، محاصرے مودی حکومت دی مایوسی دا بین ثبوت ہیں۔ لوکاں کو سیاسی انتقام گیری دا نشانہ بنایا جا رہا ہے۔ مودی دی فاشسٹ حکومت تنازع کشمیر دے حال دے تمام پرامن ذرائع کو تباہ کرنا ہوتا ہے تلی ہوئی ہے۔ بھارت سن انسداد دہشت گردی دے کالے قوانین دا استعمال کردے ہوئے انسانی حقوق دے کارکناں خرم پرویز اور فہد شاہ جیسے صحافیوں کو بھی پابند سلاسل کر دیتا ہے۔ آزادی پسند لوکاں دی غیر قانونی گرفتاریاں دا مقصد انہاں دے جذبہ حریت کو پست کرنا ہے، لیکن بھارت دے تمام فرعونی حربے اور ہتھ کنڈے کشمیر وچ ناکام ہو چکے ہیں۔ مودی حکومت آزادی دی جد و جہد کو روکنا وچ بالکل ناکام ہو چکی ہے۔ سیاسی کارکناں، سیاسی لیڈراں، انسانی حقوق دے محافظاں اور صحافیاں دی گرفتاریاں نام نہاد جمہوری ہندوستان دے متھے اتے ایک بدنما داغ ہے۔ یہی وجہ ہے کہ بین الاقوامی برادری بھارت دے ان مکروہ کرتوتاں دی وجہ نال اس اتے لعنت مرامت کر رہی ہے۔